ایک جانے حضرت سیدنا یوسف علیہ السلام. آکو سبحان اللہ. تو سا تذکرہ پہلے سنے ہوئے حضرت یوسف علیہ السلام دا ایک گال نال اسمی ملے جو ایک جاڑے درام سیدنا یوسف علیہ السلام اپنے ایویں تخت دوتے بیٹھن اپنے بادشاہانہ تخت دوتے بیٹھن جنا حضرت سیدنا یعقوب علیہ السلام جنا آپ دے والد محترم جنا آپ کو ملن واسطے جنا تشریف گل گل حضرت یوسف علیہ السلام اپنے ابے دی تعظیم واسطے ایویں کھڑے نہیں تھے تے بیٹھے رہ گئے. اللہ تعالی نے ارشاد فرمایا اے یوسف تسا اپنے ابے دی تعظیم کو کیا سب تو زیادہ سمجھے کیا تسا ہی کو بھاری سمجھے کہ تسا انہیں دا ادب نہیں کیتا. فرمایا یوسف تائیں اپنے ابے دی تعظیم نے کیتی یقین کری قیامت تک میں تیری پیٹھ دے وچوں تیری پشت دے وچوں فرمایا کرے قیامت تک نبی پیدا کہنا کرے سا. ابے دی تعظیم کیا ہے؟ ابے دی تعظیم اماں دی تعظیم تو سب تو زیادہ ہے. اماں دی شان تا وراء الورا ہے لیکن اگر اماں سید ہوئے نا تے ابا سید نہ ہوئے تو میرے پاک نبی نے ارشاد فرمایا ان دے وچ بال جاون والا جڑا اسی او سید کہنا اسی چاہے اماں سید ہوئے. تو فرمایا اگر اماں سید نہ ہوئے تے ابا سید ہوئے تے انہیں وچو جڑا بال جایا او بال جاون والا دنیا تے آون والا بال سید ہو سی. تو بال سید کتھوں بنیا؟ بال کو تعظیم کتھوں ملی؟ بال کو رتبہ کتھوں ملیا؟ ابے دی وجہ تو رتبہ ملیا. اب آپ اسی وقار میرے پاک نبی دے پیارے غلاموں والحضرت سیدنا یعقوب علیہ السلام دی جرا انہیں تعظیم نے کی تھی. اللہ تعالی نے فرمایا یوسف تو اپنے ابے دی تعظیم نے کی تھی قیامت تک ستواری نسل دے وچوں نبی پیدا نہیں کرنے. ول میرے پاک نبی دے پیارے غلاموں جڑے نبی دا سلسلہ چلدا رہ گیا اے اون دے وچوں چلیا جنہیں یوسف علیہ السلام نے بارے آکیا کہ اے بھراو یوسف کو قتل نہ کرو یوسف کو قتل نہ کرو ای واسطے کیونکہ یوسف علیہ السلام ابے کو سب تو زیادہ پیارا ہے. اگر ان نال تسا دشمنی کرنے بھی ہے وے اگر تسا کرنے بھی ہے وے تو ایک کھو دے اندر سٹ دیو. فرمایا ان واسطے تسا ایو کر سکدے وے کھو دے اندر سٹ دیو. اللہ تعالی نے اتنا گال کرن دی وجہ تو سارے نبیاں دا سلسلہ 70,000 انبیاء کرام حضرت بنیامین دے وچوں چلا چھوڑیا کیونکہ انہیں صرف نبی دی تعظیم کی تھی ہے. حضرت یوسف علیہ السلام دی تعظیم کی تھی ہے کہ اے بھراو یوسف علیہ السلام کو کھو دے اندر سٹ دے ہوئی کو قتل نہ کرو. صرف اتنا ادب کیتا ہی انہیں تے اللہ تعالیٰ فرمایا 70,000 نبی صحیح نے بھی چھوڑے چھوڑے سو. اللہ تعالیٰ نے ادب کو سب تو زیادہ رتبہ دیتا ہے. بھری محفل میں چلانا اچھا نہیں ہوتا کیونکہ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں.